الحمد لله الذي أسرى حبيبه فوق سدرة المنتهى والصلاة والسلام على هادي صراط الحكمة والهدى سيد الثقلين إمام الحرمين جد الحسنين أشرفنا وأكرمنا محمد خير البراء وعلى آله التقى والنقى وأصحابه أولي الكرم والصدق والصفاء كثيرا كثيرا إلى يوم اللقاء والجزاء أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم آمنت بالله صدق الله مولانا العظيم وقال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه في مقام آخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد ما اختلف الملمان وتعاقب النصران وكر الجديدا واستقل الفرقدان وبلغ روحه وآل بيته من التحية والسلام وبارك وسلم عليه كثيرا مل کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ بس بات خدا دے دنیا دے سارے مل کے ایک دفعہ کو سبحان اللہ سبحان اللہ بس بات خدا دے دنیا دے تے میرا ڈھول سہارا توئے تیرے باج نہ اکھیاں کچھ دیکھیں میری اکھ دا تارا توئے سبحان اللہ میں طالب تو مطلوبہ کا میرا باج کنارا توئے میں کشاکر جان پیاری ہے پر جان تو پیارا تو میں کشاکر جان پیاری ہے پر جان تو پیارا تو او کل کے سمجھے جڑے دل دے اندر رب کے نات دے لکھائے سنات دے شکری اسا محبوب دے بھی نوکر محبوب دے صحابہ دے بھی نوکر دے محبوب دے اہل بیت دے بھی نوکر اچھی آواز دے نالا کو سبحان اللہ سبحان اللہ او منکر سمجھے جڑے دل دے اندر تے نہیں پیار صدیق ولی دا او بھی جان ایمان تو خالی ہے جڑا دشمن عمر جلی دا او بھی دو کے اندر سڑتا رسی
تابعدار علی سبحان اللہ آزم مووی ودا کافر سمجھے جیڑا نہیں عبدار علی دا اس نورانی محفل پاک دے اندر آمن والے ہر بندے واسطے دعائیں آج کوئی بھی نہ جاوے مولا خالی تو تے تینو تیری غریبی دا واسطہ ہی تو امداد منگا ہو تو امداد آوے تینو غوث جلیل آواز نہیں اساں ساریاں تے اج کرم کر دے تینو میرے علی دا واسطہ اساں ساریاں دی جھولی بھر دے آقا تینو پاک علی دا واسطہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ یا رسالت رسول نعرہ خلافت نعرہ حیدری علماء سنت زندہ باد سب نظارے حضور آپ کے ہیں سب نظارے حضور آپ کے ہیں سب نظارے حضور آپ کے ہیں چاند تارے حضور آپ کے ہیں سب نظارے حضور آپ کے ہیں سب نظارے حضور آپ کے ہیں کیوں نہ ہوتا یہ چاند دو ٹکڑے سبحان اللہ کیوں نہ ہوتا یہ چاند دو ٹکڑے جب اشارے حضور آپ کے ہیں سب نظارے حضور آپ کے ہیں سب نظارے حضور آپ کے ہیں اب غلاموں کو خوف کیوں ہوگا سبحان اللہ اب غلاموں کو خوف کیوں ہوگا جب سہارے حضور آپ کے ہیں سب نظارے حضور آپ کے ہیں ماشاء اللہ بعد از حمد و ثنا انتہائی لائق صد افتخار و اعزاز جناب پیر طریقت رہبر شریعت پیر سید شاہ سوار صاحب دامت برکاتہم العالیہ اج جڑی ہستی دے عرس مبارک دی اس تقریب دے اندر اساں حاضر ہیں آل نبی اولاد علی حضرت پیر سید ذوالفقار شاہ صاحب دامت برکاتہم العالیہ ورحمت اللہ تعالی علیہ ساری خوش نصیبی ہے اساں محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا اور محبوب دی آل دا ذکر سنن اور کرن واسطے حاضر ہیں خوش نصیب ہونی ہے محفلاں اور خوش نصیب ہونے کو لوگ جڑی محفل دے اندر محبوب دا تے محبوب دے غلاماں دا ذکر ہو گئی میں محبوب دی محبت تے محبوب دی غلامی دے اتے چند منٹ تھارے سامنے حاضری پیش کرے ساں محبوب دی غلامی کائنات اچ یہ بھی کیتی ہے رب کو کائنات اچ عروج تے بلندیاں عطا فرمائے علامہ اقبال رحمۃ اللہ تعالی علیہ فرماتے ہیں یہ اقبال یہ کس کے عشق کا فیضان عام ہے کہ رومی فنا ہوا اور حبشی کو دوام ہے فرماتے ہیں بھئی رومی یہ کائنات دے اتے پوری سلطنت دے اتے حکومت کی دیئے
لیکن اس کا نا چاون والا کوئی کونی، اس دے قبر دے اوتے فاتحہ پڑھن والا کوئی کونی. تے محبوب دا او غلام جے کو حضرت سیدنا بلال حبشی آدھے جیڑا رنگ دا کالا ہے لیکن ان کو نسبت اللہ محبوب دی عطا کی تھی. قیامت تک پیر تے سید بھی حضرت بلال حبشی دا نام جیسے. وجہ کیا ہے؟ انہوں کو نسبت تے محبت محبوب دی عطا ہوئی. کچھ ایسی محبت ہیں جیڑی اللہ تعالیٰ ہر انسان دے دل وچ فطری طور تے رکھ چھوڑی ہیں. بندے دے مال دی محبت، اولاد دی محبت، رشتہ دی محبت، ماں پیو دی محبت. ماں پیو اولاد دے نال جتنی بھی نفرت کرنے والا ہوئے بظاہر لیکن مت بھی دل دے اندر محبت موجود ہوندی ہے. ایویں تساں دیکھ گنو اولاد جتنی بھی ماں پیو دی نافرمان ہوئے لیکن دل وچ ماں پیو دی محبت موجود ہو سی کہ میں دی زبان وچ ماں پیو دا گلہ نہیں سن سکتے. فطری محبتاں ہیں باقی اس محبت دے درجے ہیں. بعض اوقات بندہ اپنے رشتہ داریوں والی ساری محبتاں اپنے اولاد تو قربان کر دیتا ہے. بعض اوقات بندے کو جتنا بھی مال و دولت ہوئے معاذ اللہ نہ کرے اولاد دے وچوں کوئی بندہ بیمار تھی ونجے بندہ آدھا بھی سارے دے سارے پیسے میرے اسے بیٹے دے لگ ونجن لیکن اللہ میرے بیٹے کو صحت دی دولت عطا کر چھوڑے. معلوم ہویا ہر رشتے دے نال محبت دی اپنی حد ہے باقی نہ سارے رشتہ نال ود کے جڑی محبت دی حد ہے وہ اپنی جان ہے. ہر بندے کو اپنی جان پیاری ہے. ہر بندہ ہر رشتے نال ود کے اپنی جان دا خیال کرے لے. لیکن اسلام حکم بھی دیتا ہے جان بچاون دا. فرمایا اگر تھوڑے کول حلال چیز موجود کونی تے کوئی حرام چیز موجود ہے تے تھوڑی جان منجن دا خطرہ ہے تساں اتنا حرام بھی کھا سکتے ہیں کہ تھوڑی جان بچ ونجے. یعنی اسلام حکم دے دا جان بچاون دا. لیکن فرمایا ایک ایسا موقع ہے جتھا اولاد دا بھی پرواہ نہیں کرنی، جتھا رشتہ دی بھی پرواہ نہیں کرنی، جتھا مال و دولت دی بھی پرواہ نہیں کرنی تے اپنی جان بھی اس ہستی تو قربان کر چھوڑنی. سارے رل کے سبحان اللہ کیوں نہیں یاد ہے سارے رل کے کوئی ہچا گئی دبا کو جو سبحان اللہ. سبحان اللہ. محبوب دی محفل جا کے باونا ہے کوئی شرم دا مقام نہیں. میرے والد گرامی رحمت اللہ تعالی عدامت برکاتہ المولالی آپ فرمائے رہنے کہ بھئی ہر محفل اس باور دے اپنے آداب ہونے. بندہ کہنی شادی دے اوپر گیا بیٹھا ہوئے اتھا من کے اگر بندہ پریشان تھیا بیٹھا ہوئے کہ لوگ آدھیں بھئی کو سارے پتر دی شادی تے خوشی دی کوئی فکر کونی اس واسطے منہ سجا کے بیٹھا ہے. تے بندہ کہنی فوت کی دی محفل اس من کے دم گڈی بیٹھا ہوئے لوگ آدھیں بھئی اس کو ساری پریشانی کونی یہ خوش کیا بیٹھا ہے. میرے محبوب دے غلاموں ہر جہاں تے بندہ پریشان رہے لیکن جب رب محبوب نے عظیم نبی عطا کیتا ہوئے جیڑے دنیا تے تشریف گھن کے آئے تے آہستے ونجن تک میرے محبوب نے اپنی امت دی مغفرت دی دعائیاں کی تھی. اس محبوب دی محفل سینہ چاڑا کر کے خوش تھی کے بیٹھے کر سبحان اللہ. روچی آواز سے نال سارے حق چھوڑ سبحان اللہ. میں جڑی آیت مقدسہ پڑھیے ایک ایسا رشتہ ہے جیڑی دیوار سے رب کائنات نے فرمایا اٹھا تساں اپنی اولاد بھی قربان کرو، اپنا مال بھی قربان کرو، رشتہ داریاں بھی قربان کرو لیکن فرمایا انہا سارا نلو ود کے اپنی جان دے قربان کرنے دا وقت آوے تو اس ہستی تو اپنی جان بھی قربان کر چھوڑ. وہ میں نہ آدھا نہ میں تو کو اپنی طرفوں اکسان نہ کوئی فن خطابت تے جوش خطابت دے بھی جا کے ٹھوک رسے ایسا بلکہ تھوڑی توجہ ہو سی تو میں تو قرآن دی آیت سنا کے جان بڑھامن والے رب کو پوچھوں گے یا اللہ تو تے جان بڑھیں گے جان دی حفاظت دی ذمہ داری بھی عطا کی دیا ذرا اے ترسا کہ کیڑی ہستی ہے جتھو اسا اپنی جاناں بھی قربان کر چھوڑ. سارے رب کیا کو سبحان اللہ. سبحان اللہ. رب کے نام نے ارشاد فرمایا اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم اعلیٰ بالمؤمنین من انفسہم. فرمایا اے دنیا والوں اے میرے محبوب کے غلاموں ہر موقع تے جان بچاون دا حکم میں لیکن رب کعبہ دی قسم میں میرے پیارے محبوب دی محبت و عظیم محبت ہے جنہیں محبوب دی ذات دے ہوتے اپنی اولاد قربان کرن دا وقت آوے اپنی اولادہ قربان کرو اپنا مال قربان کرن دا وقت آوے مال قربان کرو لیکن انہاں نال ود کے اگر محبوب دی محبت تے محبوب دے قدماں تو اپنی جان بھی قربان کرنی ہوئے محبوب دے قدماں تو اپنی جان بھی قربان کرنی میرے محبوب نے اس آیت مبارکہ دی تفسیر بیان کی تھی فرمایا لا یؤمن احدکم حتی اکون حقا الیہ بوالدہ وولدہ والناس اجمعین
کوئی بندہ اس وقت تک کامل مومن بھی نہیں تھی سکتا جب تک کہ وہ اپنے رشتہ داراں نال ود کے اپنے ماں پیو نال ود کے تے اپنی اولاد نال ود کے میں نبی دے نال پیار نہ کرے سبحان اللہ عبدالستار خان نیازی رحمۃ اللہ تعالی علیہ دی کلم جمعے چ چاہیے آپ فرمانے کوئی حیاتی دا معیار ہونا چاہیے بندے کو اچھی گھڑی ہوئے اچھا گھر ہوئے زیادہ مال و دولت ہوئے پراپرٹیاں دا بندہ مالک ہوئے اوہ دی اچھی زندگی ہے لیکن فرمانے میں اگر کوئی محبوب دے غلامہ کو پوچھے کہ اچھی زندگی دا پیار کے تو محبوب دے غلام ایک شیر سلسل ہے آپ فرمانے کوئی حیاتی دا معیار ہونا چاہیے اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے چھوڑو اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے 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 لوگ محبوب کی محبت جو کہ اعتراض کریں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے لوگوں تساں صرف میری ذات دی گل نہیں بلکہ میری آل دے نال بھی محبت رکھنا میرے امتیاں دے اوپر فرض ہے اج اساں محبوب دے نواسے دے اس دے اوپر حاضر ہیں یہ ساری خوش نصیبی ہے دنیا دے اوپر کوئی جتنا بھی بندہ پیر ہوئے پیا لیکن محبوب دی آل دی جڑی نسبت ہے ایک عظیم نسبت ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من اراد التوکل فلیحب اہل بیتی فرمایا جیڑا بندہ چاہتا ہے کہ اللہ تعالیٰ میری دنیا دیاں سارے مسئلے تے ساری پریشانیاں حل کرے اس کو چاہیے میری آل دے نال محبت کرے اللہ تعالیٰ دنیا دیاں ساری مشکل حل فرمائے اور صرف اتنے تک نہیں بلکہ میرے محبوب نے قسم چاہیے ایک قسم جا کے ارشاد فرمایا ہے والذی نفسی بیدہی لا ينفع عبدا عمله الا بمعرفت حقنا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے دنیا والوں میں رب کعبہ دی قسم جا کے آتا ہماری اس وقت تک کوئی عبادت بھی قبول نہیں جب تک میری اور میری آل دی محبت سینے چ رکھ کے عبادت نہ کریں جاؤ میں کیوں نہ کہا کہ اذان وچ نمازاں وچ اذان وچ نماز وچ سجود وچ حسین تفسیر وچ تاریخ وچ قرآن وچ حسین تاریخ وچ حدیث وچ قرآن وچ حسین مخالفت کرے جڑا یزید دی اولاد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد میرے محبوب کے سارے غلام دوئے ہاتھ جا کے
افتخار شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ 11 سال کے بعد آپ دی قبر مبارک بادشاہ دی وجہ تو مٹی بہ گئی یہ انہوں نے صاحبزادے موجود ہیں کافی علاقے دے لوگ بھی موجود ہیں جڑے انہوں دی قبر مبارک کو دوبارہ سیٹ کیتا گیا میں کوئی نہ ویڈیو بھی دکھائیے انہوں دا کفن مبارک 11 سال بعد بھی سلامت زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا ایک شیر نہیں بلکہ محبوب دی نسبت جیسے نال بھی تھی گئی ہے رب مٹی دے ہوتے حرام کر دیتے کہ مٹی انہوں دے کفنہ کو بھی کھاوے محبوب دے غلام قبر مبارک دے اندر زندہ بھی ہونے دے انہوں دا فیض بھی جاری ہوتا میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی پوری آل دے نال محبت رکھنا کہ محبوب دے غلاموں دا شریف آئے توجہ ہوئے تو محبوب دی آلی کیوں محبوب دی آل نشانی چک بھئی حدیث سے بات سنا ہوئے سارے رل کیا کو سبحان اللہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کا دربار ایک دس سجائے میرے محبوب دے سامنے دنیا دیا پریشانیاں دا ذکر کیتا گیا دنیا دے بعد بندہ عالم قبر دے اندر رہنے بڑا مشکل گھر رہے بڑا مشکل مرلہ ہے کہ منہ دے مٹی آسی وقت سارے معاملات سامنے آسے قبر دیا پریشانیاں دا ذکر کیتا گیا اس تو بعد میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی محفل پاک دے اندر حشر تک قیامت دیا پریشانیاں دا ذکر کیتا گیا حشر دلی بھی بڑا ہوتا سی جانے بارے رب کے نام نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ کہ میرے محبوب نے فرمایا میرے غلاموں میں نبی آئے دنیا تے پریشانی حال دیا پریشانیاں ختم کرنے واسطے محبوب دے سامنے کوئی پریشانی دا ذکر دی گیا کہ محبوب دعا نہ فرماوے نہ حل نہ عطا فرماوے نہ استقدار جڑے محبوب دے سامنے دشمن آوے نہ تے محبوب دشمنہ دے نال بھی خندہ پیشانی تے محبت دے نال مل دیا وہ محبوب غلامہ دیا تکلیفہ کی میں برداشت کر سکتے یا کو رب کے نام نے عقیدہ لاغی دیکھ یہ مقام بتا گی دیکھ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ سبحان اللہ ساری کائنات کے واسطے میرے محبوب کو رب کائنات نے رحمت بنا کے بھیجا پر میں کیوں نہ کہوں کہ وہ نبی ہوں میرا رحمت رکب پانے والے مراد غریبوں کی بڑھانے والے وہ اپنے برائے کا غم کھانے والے مصیبت میں غیروں کے کام آنے والے میرے آقا دے سامنے دنیا دی پریشانیاں دا ذکر ہویا کہ میرے نبی نے ارشاد فرمایا من اراد التوکل فلیجب علی بیتی ومن عذاب القبر فليجب على بيتي ومن أراد دخول الجنة بغير حساب فليجب على بيتي سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت میرے محبوب نے ارشاد فرمایا میرے غلاموں پریشان نہ ہو میں نبی تو ساری پریشانیاں دا حل لینا فرمایا جیڑا بندہ چاہتا ہے اللہ دنیا دیا پریشانیاں تو بھی نجات عطا کرے اللہ قبر بھی روشن کرے اللہ قیامت علیہ دین بھی محبوب کے جھنڈے تلے جگہ نصیب فرمایا اس بندے کو چاہیے جیڑی بھی عبادت کرے جتنی بھی عبادت کرے سینے دے اندر میری آل دی محبت رکھ کے کرے اللہ تعالیٰ ساری پریشانیاں تو نجات معلوم ہو یا جنت دے وارث بھی میرے محبوب دے نواسے کلمے دے وارث سے میرے محبوب دے گھرانے والے توجہ ہے تو سارے ایک دعا کرو سبحان اللہ سبحان اللہ میں کیوں نہ کہوں کہ کلمے دے وارثانو کلمے دے وارثانو میرا سلام ہے جنت دے مالکانو میرا سلام
पल तेरे ते उते ओह ना दिलावे तानो ओह ना दिलावे तानो मेरा सलाम होवे जन्नत दे बारे तानो मेरा सलाम होवे मेरा सलाम होवे मेरा सलाम होवे क्योंकि ना दिन न महीने ते थक गए सारे रूहे हम चाह के जरा को सुभान अल्लाह चलो थोड़े थोड़े थके बैठे हुए जेरे जागते बैठे हुए सारे रूहे हम चाह के आपको सुभान अल्लाह ना दिन न महीने ते असा इतना उनसे बात पे हाजिर है ऐसा को महबूब के नवासों की मोहब्बत गिन के महबूब की निस्बत गिन के इसे निस्बत की वजह से सारे महबूब के गुलाम हाजिर हैं पर मैं क्यों ना आखांगे ना दिन न महीने ते ना साल ते मुकनी ना दिन न महीने ते ना साल ते मुकनी गल हशर दे दिन नाता गल हशर दे दिन नाता तेरी आल ते मुकनी गल हशर दे दिल नाता तेरी आल ते मुकनी तेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल मोहब्बत रखना भी मेरे महबूब दे गुलामत दे होते वाजिब है मेरे महबूब दी आल दे नाल मोहब्बत रखना भी गुलामत तेरा फर्ज करार दे महबूब दी जात नाल भी मोहब्बत महबूब दे गुलामां नाल भी मोहब्बत महबूब दी आल दे नाल भी मोहब्बत ते मोहब्बत रखनी कितनी है जान तो भी वध के जान दी भी परवाह नहीं करनी मेरे महबूब दे गुलाम हैं जिन्हां दा नाम है हजरत सैयदना अब्दुल्लाह इब्न मसूद रजी अल्लाह तआला अन्हु जेड़ा दी कद मुबारक छोटी है लेकिन अल्लाह इल्म इतना अता कीता है कि इन्हां दा लक़ब है हुवा आलमुहुम मिनल कुरान बिशैखैन आप फरमाने हैं हुवा आलम बिल कुरान मिन शेखैन कि अल्लाह इन्हां को कुरान दा इतना इल्म अता कीता है कि हजरत अबू बकर और हजरत उमर नालों भी ज्यादा कुरान दा इल्म जान ले कद छोटी है इल्म ज्यादा है और आप दी शान ते डिप्टी के लिए कुर्बान जावा जेड़ा अल्लाह ताला ने आप को मकाम अता कीता है मेरे महबूब कितना भी सफर तशरीफ गिन के आए हजरत अब्दुल्लाह इब्न मसूद को नाल गिन के कितनी अजीम शहादत है ते सिर्फ सफर दे विच नाल नहीं रहंदे महबूब जिथा सफर दे रहंदे मस्जिद शरीफ के किसी महबूब बामण लगदे ते नालैन मुबारक लहा के महबूब बहनन महबूब दे गुलाम नालैन जाके सीने नाल चले सुभान अल्लाह बत अहमद लिया के माजन ने मैनू अपनी राह विच सुल्ताना ते बस नैन विछाण दे रख कभी रख दे लोग तारुफ लई मैनू नसब दसान लई रख ले हर सफर दे विच ऐ सुल्ताना ते मैनू नाल ले जाण लई रख ले भावें हाकिम हां पर हाकिम नू नाल ले जाण लई रख ले महबूब दे गुलाम हजरत अब्दुल्लाह इब्न मसूद जिथा महबूब जुतियां लहने महबूब दे गुलाम जुतियां जाके सीने नाल चलेंदे सुभान अल्लाह पाक फरमाने निकल दफा महबूब मस्जिद पाक की दाखत दीवन लगे कि मैं सोचा आज महबूब जुतियां लहसन ते मैं महबूब दी नालैन मुबारक के आसन फरमाने हजरत अब्दुल्लाह इब्न मसूद एक साइड पर खड़े हैं दूसरी साइड पर मैं खड़ा हूं महबूब ने जेड़े जुतियां मुबारक लाईयां मैं झुकदा वदा मेरी कद ऊंची है हजरत अब्दुल्लाह इब्न मसूद दी कद छोटी है उन्होंने पहले पहले जुतियां चाक के सीने नाल सुभान अल्लाह फरमाने तो मैं आकाई कि काश कि आज मेरी कद छोटी हो गया ते मैं महबूब दे नालैन उठावन का मौका मिल ये महबूब दे गुलाम दी मोहब्बत है एक मरतबा हजरत अब्दुल्लाह इब्न मसूद ने कमीज लाई है ते कमीज दी अंदर वाली साइड पर बड़ी सारी जेब है हजरत अब्दुल्लाह इब्न मसूद को महबूब दे गुलाम पूछा वे लोग जेब बैठ ने बैठे तू सांदरू क्यों लवाई बदे वे ओ भी को बड़ी जेब आप फरमाने रब्बे काबा दी कसम है जेडे लोग आदे नमाज अल्लाह नमाज के अंदर महबूब दा ख्याल आवे ते नमाज टूट वेंदी है उन्हां वास्ते महबूब दे गुलाम दा अकीदा सुनो महबूब दे गुलाम ने फरमाया रब्बे काबा दी कसम है महबूब नालैन लहा के मस्जिद विच वेलन मैं नालैन चाह के इस जेब में पा के सीने न ला के नमाज पढ़दा क्या पूछा भाई नमाज के अंदर अगर महबूब दी जुतियां नाल होवे नमाज तक उतमे
ہوئے آپ نے فرمایا حکم جیڑا بھی ہوئے رب کعبہ دی قسم بھی میں کو نماز پڑھن دی چس اس وقت تک نہیں آدھی جب تک سینے نال محبوب کی نال ہے سبحان اللہ بات میں کیوں نہ آکھاں کہ چمو چمو دلوں چمو نام آقا دا دوزخ نہیں مننا غلام آقا دا چمو چمو دلوں چمو نام آقا دا دوزخ نہیں مننا غلام آقا دا دوزخ نہیں مننا غلام آقا دا سنت صدیق دی لگ دی جو پیاری نہیں حضرت صدیق اکبر کی سنت محبوب دے نام مبارک کو چمنا سنت صدیق دی لگ دی جو پیاری نہیں جھوٹے گھٹ دعوے تیرے اے کوئی حکمداری نہیں سمجھا نہیں تیرے مقام آقا دا کھا کے چکی نہیں حرام آقا دا چمو چمو دلوں چمو نام آقا دا دوزخ نہیں مننا غلام آقا دا سبحان اللہ دوزخ نہیں مننا غلام آقا دا ہمارے معاشرے کے اندر جڑی ہوا گھلی ہوئی ہے لوگ یہ آدھے کہ جڑے محبوب دی آگ دا ذکر کریں لو معاذ اللہ صحابہ دے دشمن ہیں جڑے محبوب دے صحابہ دا دشمن ہوں محبوب دے صحابہ دا ذکر کریں وہ محبوب دی آگ دے دشمن ہیں نہیں اللہ سا کو سونا عقیدہ عطا کیتے ایسا محبوب دے بھی ہو نوکر محبوب دے صحابہ دی بھی نوکر تے محبوب دی آگ دے بھی نوکر اور محبوب دے صحابہ تے اہل بیت سب یہ چیز سکھائی لوگ انہاں دی دشمنیاں سارے سامنے بیان کرے دے میں کہ محبوب دی ایک حدیث پاک محبوب دے غلام دا ایک فرمان جڑا بخاری شریف دے اندر موجود ہے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماتے ہیں میں کو رب کعبہ دی قسم میں کو اپنے گھرانے دے نال بڑا پیار ہے اپنی بیوی دے نال بھی پیار ہے اپنے بچوں دے نال بھی پیار ہے اپنے بیٹے دے نال بھی پیار ہے لیکن آپ فرماتے ہیں رب کعبہ دی قسم میں کو جتنا پیار محبوب دے گھرانے تے محبوب دی آل دے نال ہے اتنا پیار میں کو اپنے گھرانے دے نال معلوم ہوا محبوب دے غلامہ سب کو عقیدہ دیتا بھی یہ ہوئے کہ سب جو کہنے محبوب دی آل تے محبوب دے صحابہ کو واپس ملا کے محبت سینے چ رکھنے محبوب دے غلام جنہ دنائے حضرت سیدنا زید ابن دسینہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کافروں دی قیدی چاہ گئے کہ کافروں آپ کو سولی تے چڑھاون دا آرڈر جاری کر دیتا حضرت سیدنا زید ابن دسینہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کو جڑے سولی والے پاسے گھن کے ویندے پین میرے محبوب دے اس غلام دی آنکھاں چوں آنسو آ گئے انہیں روک دیتا کہ اے زید ابن دسینہ تھوڑی آنکھاں دے وچ آنسو کیوں آندے پئے کیا تساں جان دیون تو گھبرا گئے ہی آپ فرمائے محبوب دے غلام کروں تیرے نام پہ جان فدا ایک جان نہیں دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں محبوب دے غلام جانا دے تو نہیں گھبران دے بد غازی علم الدین شہید رحمت اللہ تعالیٰ علیہ کی ہستی ہو گئی یا کو رب کائنات اگرچہ خاندان اتنا اعلیٰ نہیں لیکن محبوب کی ذات تو قربانی دیتی ہے حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ جڑے جنازے تشریف گن کے آئے پیروں والے پاس کو آ کے اپنی دستار لہا کے اس درخان دے پوتر دے قدموں دے اوپر رکھی کہ آپ کے غلامہ آقا بھی ہے جماعت علی شاہ صاحب یہ درخان دا پتر 17 یا 18 سال دا جوان ہے تساں اتنے عظیم محدث علی پوری تھی کہ اپنی دستار ان قدموں تے رکھیے آپ نے فرمایا کہ قربانی اس عظیم عاشق رسول نے دیتی ہے ان دے منہ چومن دی سعادت صرف محبوب حاصل کر سکتے نہیں دے ایسا صرف قدم ہی چوم سکتے سبحان اللہ میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے غلام حضرت زید ابن دسینہ دی آنکھوں چوں آنسو ہے کہ لوگاں پوچھا بھئی کیوں پریشان ہوئے آپ نے فرمایا بھئی میں محبوب دی محبت دے اندر اس واسطے پریشان ہوں کہ میری ہکا جان ہے اگر میری ہزاراں جانا ہوئے نا میں محبوب دے قدمہ تو قربان کروں انہاں کہا بھئی تیری زبان دے ہوتے تیرے دلی کے خیال پیدا تھی بھی ہے کہ کاش کہ اتنا میری جات محبوب ہوئے نا آپ فرمائے زبان کو لگام لے میں کو رب کعبہ دی قسم ہوئے اگر میری 1000 جانا ہوئے تو میں کو آکھا بچے کہ تو اپنی 1000 جانا قربان کر تے اس دے بدلے دے وچ اے جملہ آکھا بچے کہ معاذ اللہ محبوب دے قدمہ دے وچ ہکو کنڈا لگے فرمائے میں 1000 جانا قربان کرے سوچا تو صرف اپنی زبان ہی ایک جملہ بھی ادا لگے بات میں کیوں نہ کہاں کہ یاد رکھے ضد نو ہٹانا موسیا توجہ ہے محبوب دے صحابہ کا ذکر سن کے خوش تھی کیا تو سبحان اللہ یاد رکھے ضد نو ہٹانا موسیا آخر صحابہ کو لوانا موسیا یاد رکھے ضد نو ہٹانا موسیا
صحابہ بھی سارے اکھیاں دا نور تے میرے محبوب دی آل بھی سارے سراں دے تاج اللہ تعالیٰ سب کو سونا عقیدہ عطا کیتا ہے میرے محبوب دے غلاموں قیامت تک جتنے بھی حضرت امام سہروردی فرماتے ہیں قیامت تک جتنے بھی میرے محبوب دے گھرانے دے سادات حاصل نہ دے ہر سید دا احترام محبوب دی امت دے اوتے اللہ تعالیٰ واجب قرار دے فرماتے ہیں انہاں دے نال بغض رکھنا حرام ہے آخرت دا نقصان ہے کوئی عبادت بھی اس وقت تک قبول نہیں ہوتی جب تک محبوب دی اہل بیت دی محبت سینے دے اندر نہ ہوے اللہ تعالیٰ ساری حاضری کو اپنی بارگاہ دے وچ شرف قبولیت عطا فرماوے قبلہ شاہ صاحب دی طرف حکم ہے محبوب دی بارگاہ دے وچ ایک نعت شریف دے چند اشعار پیش کرن دا اس اگر سخت ہونی میں گیا تو سارے ہی دعا کو سبحان اللہ سبحان اللہ میرے محبوب اپنی زندگی مبارک دے آخری ایام دے اندر جیسے بیماری در رسول پہ حاضر تھی کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کچھ دیواراں اپنے حجرہ مبارک کی جو مسجد نبی شریف کے اندر تشریف گن کے نہ آ سکے صحابہ جنہ عقیدہ آئی کہ محبوب دے چہرے دا دیدار ہی ساری سب تو بڑی عبادت محبوب دے چہرے دا دیدار ہی سب تو بڑی عبادت سمجھے نہیں وہ کی بھی پریشانی دے عالم دے اندر محبوب دے دیدار دے بغیر میں حد گزارا ہو سی محبوب ایک بار اپنے حجرہ مبارک کی جو کھڑکی جو پردہ چاند کر کے جان کے لٹا کہ صحابہ دے نماز کے اندر رخ محبوب والے پاس سے مڑ گیا کہ محبوب کریم صلی اللہ علیہ وسلم دوبارہ حجرہ مبارک کے اندر گئے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے بزبان حال جیڑا تصور کیتا احمد علی حاکم نے اسے گلاب کی صورت بیان سارے رل کے آپ کو سبحان اللہ نامک تے پردہ پاماہی نامک تے پردہ پاماہی کچھ دیر زیارت ہون دے اسکاری تیری صورت دے اسکاری تیری صورت دے من منت تلاوت ہون دے نامک تے پردہ شکایت ہون دے نامک تے پردہ پاگے میں حاکم دی تو حاکم تسا حاکم کیتا حاکم نو میں حاکم دی تو حاکم تسا حاکم کیتا حاکم نو حاکم بن کے بیٹھو نا تو حاکم بن کے